سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسی ویکھ رہے ہو جاگ پنجابی چینل تے میں تہاڈا میزبان شبیر جی۔ انگ رنگ چج دی گل لے کے تہاڈی سیوا دے وچ حاضر ہاں۔ تے تہاڈا بہت بھلے وا کہ تسی بڑا مان بخشدے ہو۔ تسی ساڈا پہلا وی لاگ، جیہدے وچ اسی تھینکس، شکریہ دے بارے جیہڑی سی گل کیتی سی تے دسیا سی کہ تھینکس تے شکریہ دی جگہ تے بھلے وا جیہڑا ہے، اس دی جیہڑی ورتوں ہے، اوہ کیتی جائے تے اسی بہت سارے بکھیڑیاں توں بچ سکنے ہاں۔ تساں اس نوں پسند کیتا اور ایہہ فیر تسی منگ کیتی کہ اسی جیہڑا نا اس گل نوں ہور اگے ودھائیے۔ اور منگ ایہہ آئی سی کہ جیہڑے اسی اج گڈ مارننگ ہے، گڈ ایوننگ ہے، گڈ آفٹرنون ہے، اس دے ساویں اسی جیہڑا ہے پنجابی دے وچ کی ورت سکنے ہاں، اس دے بارے جیہڑا ہے اوہ گل کیتی جائے۔ تے ایہہ بالکل تہاڈی ویلے دی منگ ہے۔ بولیاں جیہڑیاں نیں اوہ اسے طرح ہی اگے ودھدیاں نیں کہ ویلے دے نال نال اگر اوہ اپنے آپ نوں جیہڑا ہے اوہ جوڑدیاں جان، ویلے دے نال نال چلدیاں جان، تے اوہ اوہناں دی بولی دی مہانتا جیہڑی ہے اوہ وی جیہڑی ہے اوہ ودھدی جاندی ہے۔ تے اج جیہڑا ہے گلوبل دنیا ہے، ہر ملک جیہڑا ہے اوہ اک پنڈ دی شکل جیہڑی ہے اس نے وٹیج لئی ہے تے ہاں، پوری دنیا دے نال جیہڑا ہے اوہ جڑیا ہویا ہے۔ کسے اک ملک دے وچ، کسے دنیا دے کسے اک کونے دے وچ ہون والی ہونی ساکا جیہڑا ہے، اس دا اثر جیہڑا ہے اوہ دوجے کونے تے اسے ویلے ہی جیہڑا ہے اوہ پہنچ جاندا ہے۔ تے اج جیہڑا جگت ہے اوہ انگریزی بولی دا ہے تے ایہہ انگریزی بولی دی بہت سارے جیہڑے ورتوں ہے اوہ جگت بھر دے وچ کیتی جاندی ہے۔ پنجابی سماج دے وچ وی انگریزی دی جیہڑی ورتوں ہے اوہ اس دی کافی کیتی جاندی ہے۔ Good morning, good evening, good afternoon, good night, ایہہ عام ساڈے ایتھے جیہڑا ہے لوک اس دی جیہڑی نا ورتوں کیتی جاندی ہے۔ جیہڑے لوک پنجابی بولنا چاہندے نیں، پنجابی دا ودھار چاہندے نیں، اوہناں دی ایہہ منگ ہے کہ جی اس دے ساویں جیہڑا ہے، مثلاً کہ اوہ اس دے مخالف نہیں ہے کہ گڈ مارننگ جیہڑا ہے اوہ نہ، اوہدی جگہ تے کوئی ہور نہیں ہونی چاہیدی یا ایہدی ورتوں نہیں ہونی چاہیدی، کہ جیہڑے ساڈے اپنے دعا سلام ہے نیں، اوہناں توں ہی کم لتا جائے۔ نہیں، گل انج نہیں ہیگی کہ ہر سماج جیہڑا ہے، اوہ ہر جی جیہڑا ہے، اوہ ودھوتری دے عمل توں گزردا ہے، ایوولوشن پروسیس دے عمل توں گزردا ہے۔ تے اس دے نال نال تسی اگر چلدے رہوو گے تے تسی اس دے وچ ہی تہاڈی جیہڑی ہے، تہاڈا بھلا ہے۔ تے پنجابی سماج اگر گڈ مارننگ دی جگہ تے کوئی ایسے واک ورت لیندا ہے تے اس دے وچ کوئی حرج نہیں ہے، نہ اس دے وسیب نوں کوئی ڈھاہ لگنی ہے، نہ اس دی جیہڑی وڈیائی ہے یا اس دی مہانتا جیہڑی ہے، اس دے وچ کوئی گھاٹ ہونی ہے، بلکہ اس دے وچ وادھا جیہڑا ہے، اوہ ہوئے گا۔ تو اسی بڑی گول کے، جاچ کے اس تت تے پہنچے ہاں کہ گڈ مارننگ جیہڑا ہے، اس دی جگہ تے اسی جیہڑی واک ہے، اوہ ورتنے ہاں، اوہ ہے سویر سخالی مان۔ مان دا مطلب ہوندا ہے گزارنا، جیویں اسی کہندے ہاں جوانیاں مان۔ تو اک دعا ہے کہ جوانیاں مان، یعنی کہ جوانی جیہڑی ہے اوہ گزار۔ ٹہکے دے نال جیہڑا ہے اوہ مان دے وچ جیہڑا ہے اوہ ٹہکا وی شامل ہے، اوہ سخال وی شامل ہے۔ تو اسی کہنے ہاں کہ سویر سخالی مان، کہ جیہڑی سویر ہے اوہ سکھ دے نال جیہڑا ہے اوہ گزار۔ تو ہن تسی ایہہ دیکھو کہ اس نوں بنان لگیاں اسی جیہڑی پنجاب دی جیہڑی ریت ہے، اس نوں اسی جیہڑا ہے اوہ نہیں وساریا، اس دا پلہ جیہڑا ہے اوہ اسی نہیں چھڈیا۔ پنجاب دی جیہڑی ریت ہے، اوہ جدوں وی کسے نوں ملنے ہاں اسی، تے ساڈی ہر جیہڑی دعا سلام ہے، اوہ دعا دے نال جیہڑا ہے اوہ شروع ہوندی ہے۔ اسی جدوں کسے نوں ملنے ہاں، اسی کہنے ہاں بھلا ہووے۔ اسی جدوں کسے نوں ملنے ہاں، کہنے ہاں خیری وسو۔ اسی جس ویلے کسے نوں، خیر ہووے تہاڈی۔ تو ایہہ ہن ایہہ دعا ہے۔ تو اسی گڈ مارننگ جیہڑا ہے، اس نوں وی اسی دعا ہی دی شکل دے وچ بنایا کہ سویر سخالی مان، یعنی کہ جیہڑی سویر ہے، اس نوں سکھ دے نال جیہڑا ہے اوہ گزار۔ ایہہ جیہڑا ہے، ایہہ اک شبھ کامنا وی ہے، کسے دے بارے جیہڑا ہے چنگا وچار وی ہے، اور ایس دے نال جیہڑی ہے محبت ہے، اور ایہدے وچ پنجابیت وی ہے، اور ایس کر کے ایس واک دے نال جیہڑا ہے، واک جیہڑا ہے اوہ اسیں جیہڑی سینٹنس ہے، اوس نوں جیہڑا ہے اوہ اسیں آکھنے آں۔ تے سویر سخالی مان تسیں دو چار دفعہ جس ویلے بولو گے تے ایہہ تہاڈے جیہڑا ہے منہ تے چڑھ جائے گا، تے فیر تسیں دیکھنا کہ ایس بولن دے نال جیہڑا ہے تہانوں جیہڑا چس آئے گا، تہانوں جیہڑا سواد آئے گا، اور تسیں ایہہ محسوس کرو گے کہ تسیں اپنی بولی دے نال جیہڑا ہے اوہ بہت زیادہ جڑ گئے ہو۔ اپنی بولی دے نال جیہڑا تہاڈا موہ جیہڑا ہے اوہ ودھ گیا ہے۔ تہانوں اپنے آپ دے نال جیہڑا ہے اوہ محبت جیہڑی ہے اوہ ہونی جیہڑی ہے اوہ شروع ہو جائے گی۔ ایسے طرح اسیں گڈ آفٹر نون جیہڑا ہے، اوس دا جیہڑا ہے، اوہنوں وی ایسے طرح ہی اسیں جیہڑا ہے کراں گے کہ دوپہر سخالی مان، دوپہر سخالی مان۔ سو ساڈے کول اک جیہڑا ہے اوہ تورا آ گیا ہے، اصول آ گیا ہے کہ اسیں جیہڑا ہے اوہ سخالی مان جیہڑا ہے اوہ اک ہیگا کہ اچھے سکھ دے نال جیہڑا ہے اوہ گزار۔ تو اسیں سب دا جیہڑا نا سکھ منگنے آں۔ تو جس ویلے اسیں سکھ منگاں گے تے ویلا جیہڑا نا فیر پچھے کوئی وی ہووے، اوہ پچھے لگے گا تے اوس دے نال جیہڑا ہے سخالی مان جس ویلے لگے گا تے ساڈی جیہڑی واک ہے اوہ جیہڑی نا پوری ہو جائے گی۔ ایسے طرح جیہڑی گڈ ایوننگ ہے، ایوننگ واسطے پنجابی دے وچ جیہڑا ہے اوہ ترکال جیہڑا شبد ہے، ترکال اچاک جیہڑا ہے ورڈ، اوس دی ورتوں جیہڑی ہے اوہ کیتی جاندی ہے۔ تے اسیں کہہ سکنے آں ترکال سخالی مان، ترکال سخالی مان۔ تو ترکال جیہڑا ہے اوہ ایہہ شام دے جیہڑا ہے اندرالے وچ جیہڑا ہے ایہہ اسیں ورتنے آں۔ تے ایس دے نال جیہڑے لفظ نیں، تسیں ایہہ دیکھو کہ اوہ وی جیہڑا ہے سماج دے وچ جیہڑا ہے دوبارہ نویں توں اوہناں دی جیہڑی چلت ہے اوہ ایہہ ہونی جیہڑی ہے اوہ شروع ہو جاندی ہے۔ ترکال جیہڑا ہے، ایس دی ورتوں ساڈے سماج دے وچ بہت گھٹ گئی سی، لیکن جدوں دا اسیں ایس نوں ترکال سخالی مان دے نال جیہڑا ہے جوڑیا ہے، ایس دی ورتوں جیہڑی ہے اوہ ودھنی شروع ہو گئی ہے۔ جیہڑا اج دا پوچ ہے، جیہڑی اج دی پیڑھی ہے، اوہنوں ایہدے جیہڑے اندرالے میننگ نیں، معنی نیں، اوہ وی آنے جیہڑے نیں نا، اوہ شروع ہو گئے نیں۔ اور لوکاں نے ایس دی جیہڑی ورتوں ہے، اوہ اپنی زندگی دے وچ کرنی وی جیہڑا ہے، اوہ چھوڑ دتی ہے، شروع کر دتی ہے۔ تے ایسے طرح جیہڑا رات ہے، گڈ نائٹ جیہڑا ہے، گڈ نائٹ ظاہر ہے، اوہ رات جیہڑا ہے، اوہ وی تسیں کہہ سکدے ہو رات سخالی مان، تسیں رین سخالی مان وی کہہ سکدے ہو۔ سو اگر مقامی طور تے تسیں رات نوں کچھ ہور کہندے ہو، ایسے طرح تسیں جتھے وی ہو، جس لہجے دے وچ وی تسیں بول رہے ہو، اوس لہجے دے وچ اگر سویر نوں کوئی ساجرے کر کے بولدا ہے تو ساجرے سخالی مان کہہ سکدا ہے۔ تو ایہہ کوئی اگر کسے اوہنوں کچھ ہور شبد نال بلاؤندا ہے تے اوہ شبد دی ورتوں کر کے سخالی مان کہہ کے اوس دی جیہڑی ورتوں ہے کر۔ ایہہ کوئی مثلاً کہ ایہہ ضروری نہیں کہ تسیں سویر ہی جیہڑا ہے اوس دی ورتوں کرو، ایہہ وی ضروری نہیں کہ تسیں دوپہر دی ورتوں کرو۔ جو وی تہاڈے اتھوکی پدھر تے تہاڈے لہجے دے وچ ایس نوں جیویں بولیا جاندا ہے، اوہ تسیں اپنا رکھ کے اگے سخالی مان جوڑ کے تے تسیں اپنا واک جیہڑا ہے اوہ مکمل کر سکدے ہو۔ ایس نوں تسیں صرف جیہڑا ہے 8 دن جیہڑا ہے، اک ہفتہ جیہڑا ہے، اک ستوارا جیہڑا ہے، اوس دی جیہڑی نا تسیں ورتوں کرو تے تسیں ایہہ دیکھو گے کہ فیر اوہ تہاڈی جیہڑا نا مزاج دا جیہڑا نا تہاڈے روز دا، روزوار دا جیہڑا کم ہے، اوہدا اک حصہ جیہڑا ہے نا ایہہ بننا شروع ہو جائے گا۔ جس ویلے ایہہ بننا شروع ہو جائے گا تے جنہاں نال تسیں ایہہ بولو گے، اوہناں دا جیہڑا دھیان ہے، اوہ وی ایس پاسے جیہڑا نا جائے گا۔ اوہ وی تہاڈے نال ایس تے پہلے گل کرن گے۔ ایہہ چھیتی کیتیاں اوہناں نے ایہنوں ایس طرح تے نہیں لینا کہ اوہ وی بولنا شروع کر دین گے۔ اوہ ایس تے پہلے تہاڈے نال واد وواد کرن گے اور ایس تے جیہڑا نا بحث کرن گے۔ تے لیکن ایہدا بحث دا اک فائدہ تے ہے کہ گل جیہڑی ہے اوہ چلدی ہے، بندہ جیہڑا ہے کسے ہور نال وی گل کردا ہے، تو ایہدے نال کوئی ہور سجھاء جیہڑا ہے اوہ وی سامنے آ سکدا ہے۔ جے کوئی ہور سجھاء جیہڑا ہے اوہ ساڈے سامنے آندا ہے تے اسیں اوس نوں وی گول لاں گے، اوس نوں وی اسیں جیہڑا ہے اوس تے جیہڑا ہے دیکھ لاں گے اوہنوں، تے اگر اوہ کوئی ایس توں چنگا ہویا تے اوس دی ورتوں جیہڑی ہے اوہ اسیں کر لاں گے۔ تے سانوں تے تقریباً 3 سال ہو گئے نیں ایس دی ورتوں کیتیاں، اجے تک کوئی ایس توں چنگا سجھاء جیہڑا ہے اوہ ساڈے سامنے جیہڑا ہے نہیں آیا تے ہن تک۔ اور ایس دی ہی جیہڑی ورتوں ہے اوہ ودھ گئی ہے اور کافی لوک جیہڑے نیں اوہ ایہنوں اپنی ورتوں وچ جیہڑا ہے اوہ لیا رہے نیں۔ ایسے طرح تسی گڈ they نال جیہڑا نا تسی، جس طرح تسی کہندے گڈ ڈے، ہن دیکھو نا، اک اصول تہاڈے کول آ گیا اے کہ تسی صرف جیہڑا اے نا گڈ جیہڑا اے، گڈ نوں تسی سوکھالی مان دے اپنے تھاویں رکھ کے ورتنا اے۔ اوس دے پچھے جو وی اے، دیہاڑ اگر آندا اے تو تسی جیہڑا اے دیہاڑ جیہڑا اے، ڈے جیہڑا اے، گڈ ڈے، تو تسی کہہ سکدے او دیہاڑ سوکھالی مان۔ تو ایہہ تہاڈا جیہڑا نا بننا شروع ہو جائے گا۔ سو اک طریقہ جیہڑا نا ول ڈھنگ ڈھب جیہڑا اے، ایہہ اگر تہانوں ایس دی جاچ آ جاندی اے تے تسی بہت سارے جیہڑے نیں ایہہ واک جیہڑے نیں اوہ تسی آپ وی بنا سکدے او۔ ایہہ کوئی ایڈا اوکھا کم نہیں اے۔ گل صرف جیہڑی اے اوہ دھیان دین دی اے۔ تے دوسرا اے کہ من دے اندر چج دی گل کرن دی جیہڑی اے شوق جیہڑا اے نا جی، اوہ وی ہونا چاہیدا اے۔ مینوں آس اے کہ اج دی جیہڑی چج دی گل اے اوہ تہانوں پسند آئے گی۔ تسی پہلے دی طرح ایس ویڈیو نوں وی زیادہ توں زیادہ جیہڑا اے اوہ شیئر کرو گے، زیادہ توں زیادہ لوکاں نوں سبسکرائب کرن ول پریرو گے تے جیہڑا گھنٹی دا بٹن اے اوہ دبانا نہیں بھلو گے، کیونکہ جے تسی گھنٹی دا بٹن دباؤ گے تے فیر ای ساڈا ہر ویڈیو جیہڑا اے اوہ تہاڈی سیوا دے وچ پہنچے گا۔ تے اگلے ستوارے فیر چج دی گل لے کے تہاڈی سیوا دے وچ حاضر ہوواں گا۔ اوس ویلے لئی مینوں دیو آگیا، کل دا بھلا تے کل دی خیر۔